ایہہ تاں سرکاراں دیاں افواہاں جی، وی ایہہ ساڈے دشمن اے۔ دشمن نئیں، ایہہ تاں ساڈے بھائی چارہ جی۔ جیہڑا سواگت کردے، مینوں اوہ بہت ودھیا لگدا اے۔ بس تسی سواگت دے چکر چ ای دوبارہ آ گئے؟ نئیں، نئیں، میں اپنے گرو نوں ملن آئی آں۔ پرماتما بہت ودھیا جی، ایس دھرتی نوں وی بھاگ لائی رکھے تے ایداں ای میل ملاپ بنائی رکھے جی مہاراج۔ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔ ماں جی، کی نام تہاڈا؟ میرا ناں رنجیت کور۔ کیہڑی جگہ توں آن ہویا؟ کیہڑا شہر آ، کیہڑا پنڈ آ اپنا؟ پٹیالہ۔ پنڈ کیہڑا اپنا؟ گھنور۔ گھنور۔ کلے ای آئے او؟ نئیں، جتھے نال آئے آں۔ نئیں، نال فیملی چ کنے ممبر آئے؟ 10 ممبر نیں۔ تے پہلی واری آن ہویا؟ نا، دوجی وار۔ گرو نانک نے مینوں دوجی وار بلا لیا، 6 مہینیاں بعد میں آ گئی آں۔ 6 مہینیاں بعد دوبارہ آ گئے؟ ہاں جی، مینوں اینا ودھیا لگیا، جیہڑا سواگت کردے، مینوں اوہ بہت ودھیا لگدا اے۔ بس تسی سواگت دے چکر چ ای دوبارہ آ گئے؟ نئیں، نئیں، میں اپنے گرو نوں ملن آئی آں، گرو نانک دیو جی نوں ملن آئی آں۔ اور جیہڑا سواگت وی کردے، اوہ وی تے اچھا ای اے نا۔ ہاں جی، بالکل سواگت۔ تے کیہو جیہا سواگت آ؟ سواگت دا دسو پہلاں وی کیہو جیہا ہوندا؟ میں اپنے پتا نوں ملن آئی آں، گرو نانک نوں۔ ہاں جی، بالکل، اوہ تاں جی ملنا چاہیدا۔ سوچدا سی وی ساڈے اکھیاں توں دور، نیڑے نیڑے قدماں توں دور، وی سانوں ملاؤ۔ ہن مل پئے، بہت ودھیا لگا سانوں۔ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی۔ اسیں موجود ہاں اج واہگہ بارڈر تے۔ ساڈے نال چڑھدے پنجاب توں اک سردار جی آئے ہوئے سانوں ملے، کردے اوہناں نال گل بات کہ اوہناں نوں پاکستان پہنچ کے کیہو جیہا لگدا۔ سردار جی، ست سری اکال۔ ست سری اکال جی۔ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔ کی نام اے جی؟ راجندر سنگھ اے جی۔ سردار جی، کیہڑے شہر توں آن ہویا؟ اسیں پٹیالہ شہر توں آں جی، نال سنور اے جی ساڈا پنڈ۔ پنڈ دا کی نام دسیا؟ سنور اے جی، سنور۔ اچھا، پہلی واری آئے آ؟ پہلی واری آئے آں جی۔ تے کیہو جیہا ویلکم ہویا پاکستان دی دھرتی تے پیر رکھدیاں فیر؟ بہت سوہنا ویلکم ہویا جی ساڈا، بڑا من خوش ہویا جی ایتھے آن کے، بہت ودھیا لگیا جی سانوں۔ جو دل دے وچ ہے سی ویلکم انج دا ہونا، اوہو جیہا ای ہویا کہ اوہدے نالوں چنگا ہویا؟ اس توں وی ودھ کے ہویا جی، کئی گنا چڑھ کے ہویا جی اس نالوں وی۔ تے ساڈے جیہڑے لوک ایتھے تہاڈی سیوا تے ایہہ تاں سرکاراں دیاں افواہاں جی، وی ایہہ ساڈے دشمن اے۔ دشمن نئیں، ایہہ تاں ساڈے بھائی چارہ جی۔ بابے گرو نانک دی دھرتی آ، دشمن کیویں ہو گئے جی؟ نئیں ہو سکدے جی، سرکاراں ای سانوں چکراں چ پاؤندیاں، پر ایہہ تاں بابے دی دھرتی اے جی۔ ایتھے ساڈا بہت ودھیا سواگت کیتا، جنے وی بندے ایدھر دے ملے آ، ساڈا بہت ودھیا سواگت کیتا اوہناں نے۔ اک بابا نئیں جی، سارے ای بابے ایتھے، گرو نانک ایتھے، بابا فرید ایتھے، بلھے شاہ ایتھے، وارث شاہ ایتھے۔ سارے ای بابیاں دی دھرتی ایدھر رہ گئی جی، ساڈے کنی تاں کچھ وی نئیں جی۔ نئیں، تہاڈے کولے امرتسر ہے جی۔ چلو بہت ودھیا، اوہ وی ساڈا تاں ایدھرلے پاسے ای پیندا جی۔ اچھا۔ ہاں جی، ہاں۔ تے سناؤ، کیہو جیہا لگیا فیر پاکستان پہنچ کے؟ جیہڑے نئیں دوست آ رہے، اوہناں نوں کی میسج اے؟ میسج ایہی اے جی وی کوشش کرو، سارے ویزا اپلائی کرو، ویزا ملے گا تے ضرور مہاراج بلاؤن گے۔ تے بہت ودھیا لگیا جی سانوں تاں، ساڈا تاں مہاراج نے مساں ای ویزا لگیا جی۔ اک سردار جی دی مینوں کال آئی، کہندا میں پاکستان آؤنا چاہندا۔ میں کہیا وی اپلائی کر دے، کہندا میں تاں ہلے پاسپورٹ نئیں بنایا۔ اوہناں نوں پاسپورٹ بنانا چاہیدا جی۔ اوہ بغیر پاسپورٹ توں ای اپلائی کرن نوں بیٹھا۔ ہاں جی ہاں، اوہ کاہلا زیادہ اے جی بابے دے درشن کرن واسطے۔ تے ہور سردار جی سناؤ، ایتھوں دا واتاورن، ایتھوں دے لوک، ایتھوں دا پرشاسن، انتظامات کیہو جیہے نیں؟ بہت ودھیا پرشاسن، بہت ودھیا لگیا جی ایتھے دا۔ ساریاں نے ساڈی بڑی آؤ بھگت کیتی اے جی، بہت ودھیا عزت دتی اے سانوں۔ بہت ساڈا من خوش ہو گیا جی ایتھے آن کے۔ تے کی کہنا چاہو گے ایتھوں دے لوکاں نوں تے اوتھوں دے لوکاں نوں؟ اسیں تاں ایہہ کہندے آں جی وی ایہہ وچالے دیوار اے جیہڑی، ایہنوں توڑ دیو، اکٹھے ہو جائیے آپاں، اودھروں اودھری ساریاں دا پیار بنیا رہے ایداں ای۔ دیواراں دا کوئی مسئلہ نئیں، آؤن جان سوکھا ہو جائے۔ آن جان سوکھا بالکل ای ہو جائے جی، جمع ای کھلا آن جان ہو جائے۔ ہاں جی۔ ایہہ ویزے ووزیاں والا چکر رہے ای نہ جی، بندہ کھلا ڈلا جیویں مرضی آوے، جیویں مرضی جاوے۔ ویزے دا وی کوئی مسئلہ نئیں، ویزے دا جیہڑا پروسیس آ اوہ آسان ہونا چاہیدا۔ اوہ تاں ویسے آسان ای اے جی، باقی ایہہ کچھ دقت آنی اے جی ہجے۔ دیکھو، آن والے بہت دنیا نے اپلائی کیتا، لیکن ویزا بہت گھٹ آیا جی۔ سردار جی، اگے سانبھنا وی اے کہ نئیں؟ بے تحاشا ویزے دے کے فیر سنبھالنا کیویں اے؟ نئیں سنبھالنا جی۔ ہاں جی۔ کیویں؟ جے ویزے زیادہ دے تے فیر اگوں سانبھ سنبھال انتظام دے۔ ایہہ وی ہیگی اے جی، ایہہ وی ہیگا جی۔ جنیاں نوں تسیں پراہنیاں نوں سنبھال سکدے او، اونیاں نوں ای سدو گے نا۔ اُنے کو نوں سدو گے، ایہہ وی گل ٹھیک اے جی۔ پر جیہڑیاں نے لایا ہوندا جی، اوہدا من ٹٹدا، فیر بڑا دکھ ہوندا جی۔ ہن ساڈے متر نے لایا سیگا، پر اوہنے تیاری وی پوری کرتی سیگی، پر اوہ رہ گیا جی، اسیں آ گئے۔ ساڈا وی دل نئیں کریا اوتھوں وی آن نوں، پر اسیں اک ضروری سیگا وی بابے دے درشن کر کے آنے آ، تاں اسیں آ گئے۔ لو جی سردار جی، جیوندے وسدے رہو۔ واہ جی واہ، مہاراج تہانوں وی بھاگ لاوے جی۔ پرماتما بہت ودھیا جی، ایس دھرتی نوں وی بھاگ لائی رکھے تے ایداں ای میل ملاپ بنائی رکھے جی مہاراج۔ Thank you, thank you, okay جی۔